والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى دن وانگوں روشن راتاں ہیں کڈا صاف کردار نبی دا میاں عابد تیرا رب رکھا تو کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکاں ماردا ہے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جے دے وچ نہیں پیار نبی دا ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط حضرات محترم دور حاضر دے اندر علم دی کوئی کمی نہیں ہے تو ہاڑے اس شہر دے اندر ہی علم دے 20 سر چشمے موجود ہونگے اور جس جگہ تے تسی تشریف فرما ہو اے بھی علم دا ایک چشمہ ہے
اور اس چشمے تو بہت سارے علماء کرام فیضیاب ہو کے پورے پاکستان دے اندر دین حنیف دی خدمت کر رہے. علم اج دے دور اندر اتنا عام ہے، اگر تواڈے جو کوئی بندہ چاہتا ہے کہ میں ترجمے نال قرآن پاک پڑھاں، میں ترجمے نال صحیح البخاری پڑھاں، میں ترجمے نال صحیح مسلم پڑھاں، تے مینوں اٹھ کے بھی جانا نہ پے، میں اپنے بیڈ دے اتے بیٹھا بیٹھا پڑھ لواں، تے یقین جانو او بیڈ دے اتے بیٹھا بیٹھا دنیا دی ہر زبان اندر قرآن کریم دا ترجمہ، صحیح البخاری دی ٹرانسلیشن، الغرض تقریباً احادیث دی ہر کتاب او کرے بیٹھا اپنی بیڈ تے اپنی چارپائی تے بیٹھا حاصل کر سکتا ہے. ایک موبائل ٹچ ہو دے کولے، ڈیٹا کنیکشن آن کرے، پلے سٹور تے جائے، حدیث دی کتاب دا نام لکھے، حدیث دی ہر کتاب ہو دیاں اکھاں دے سامنے آ جائے. یعنی علم اتنا، پھر کمی کس گل دی ہے؟ کمی عمل دی ہے، علم دی نہیں، عمل دی کمی. اور عمل دی کمی دی کئی ایک وجوہات جنہ چوں ایک بہت بڑی وجہ دا میں تواڈے سامنے ذکر کرنا چاہنا، جیدہ شکار سب تو زیادہ کالج و یونیورسٹی دے سٹوڈنٹ، سکولاں دے سٹوڈنٹ اور عامی لوگ جڑے نے وہ ایدہ شکار ہو رہے ہیں. اور وہ کیا ہے؟ حدیث دا انکار کرن والے ڈائریکٹ تے کر نہیں سکتے، او پھر حدیث دا انکار انڈائریکٹ کر دے. انڈائریکٹ دا مطلب ہے کہ حدیث اور قرآن تے دین دے متعلق لوگاں دے ذہن چ شک پیدا کرنا. مثلا لو جی اے جڑا قرآن ہے، اے دی حفاظت دا اے جڑا قرآن ہے، یہ کافی 30 پارے نے، 114 سورتاں نے، ہر چیز دے اندر موجود ہے، ایک لا ریب بے عیب کتاب ہے. جدوں ساڈے کول اے قرآن موجود ہے تے پھر حدیث دی کادی لوڑ؟ قرآن ہی کافی. ادھے بندے شک جے پے جاندے یار گل تے صحیح، جدو اللہ نے اے نازل کیتی کتاب پھر ایدے تے عمل کرو. نمبر 2، لو جی اے قرآن کریم دی حفاظت دا ذمہ تے اللہ نے اٹھایا، حدیث دی حفاظت دا ذمہ اللہ اٹھایا ہی کوئی نہیں. تے جدو قرآن دی حفاظت دا ذمہ اللہ نے اٹھایا ہے تے قرآن ساڈے کول موجود ہے، پھر قرآن تے عمل کرو، حدیث ال جان دی کادی لوڑ؟ نمبر 3، لو جی عام بندہ، سیدھا سادہ بندہ جنہوں عربی آوندی نہیں، جڑا مدرسے کدی گیا نہیں، انہیں ہن حدیث لبنی ہے. پہلے حدیث لبے، حدیث لبن تو بعد پھر یہ لبے بھی حدیث صحیح ہے کہ ضعیف ہے، پھر جا کے کتے بڑی دیر بعد انہوں بیچارے نو پتہ لگے، پھر عمل کرے. اینے سٹیپ جو کراس کرنے نے تو دنال بہتر قرآن تے عمل کر لو. قرآن چ صحیح ضعیف والی گل ہی کوئی نہیں، قرآن ہے ہی صحیح. اے 3-4 چیزاں دیاں نے. عام جڑا بندہ ہے او دے ذہن اندر جدو انج دی گل آندی ہے نا تے اونوں حدیث دے اوتے شک پیدا ہو جاندا ہے، جی دی وجہ تو وہ عمل تو دور ہو جاتا ہے. تو میں انشاءاللہ انتہائی اختصار نال تواڈے سامنے 2-4 چیزاں دا ذکر کرنا ہے. عامی طور تے عام موضوع تسی سندے رہندے ہو، اسی بیان کردے رہنے ہاں. اے چونکہ علم دا ایک سرچشمہ ہے، موقع بنیا ہے
تو میں چاہنا کہ حدیث دے متعلق چند باتاں تساں دوستاں دے نال میں کر لواں، ذرا غور کرنا ہے، توجہ کرنی ہے۔ ویسے نا اے اگر کیمرے سائیڈ تے لگے ہوندے نا تے زیادہ بہتر سی، تاکہ عوام دا تے خطیب دا ربط آپس اندر رہندا۔ اینا کیمریاں دے ذریعے لائیو جڑے بیٹھ کے سن دے پے نے نا، انہاں نالوں اے بہت چنگے نے جڑے گھر چھڈ کے ساڈے اگے آئے بیٹھے نے، او دے گھرے بیٹھے نے، پتہ نہیں کی سن دے نے۔ میں تے ویسے بھی لائیو دی بہرحال گلاں بہتیاں نہ کھل جان، ایتھے ہی بند کر۔ بہرحال اے جو بھی ہے ٹھیک ہے، لیکن بھی تسی توجہ رکھو ماشاءاللہ تاکہ گل سمجھ آئے۔ ادھر آلے ہو تے ادھر آلے ہو، میرے تسی مینوں دس دے جے تے ادھر مینوں کوئی نہیں پتا کی ہوئی جاندا ہے، اگلے دا مینوں کوئی پتہ نہیں سامنے، کیونکہ سامنے ماشاءاللہ کیمرے لگے نے، لیکن تواڈے تانوں میں ویکھدا پیا انشاءاللہ، تے اگلے بھی ماشاءاللہ بیٹھے ہو، سامنے والے ہو وہ ہے جے کہ کوئی نہ ہاتھ چکو ہو ماشاءاللہ، لو بندے تے ہے گے نے ماشاءاللہ۔ ایک لو ہن دسن۔ السلام علیکم بھائی جان، کی حال ہے؟ ول گل ہے چوڑ چوڑ کھادے نے کہ کوئی نہ؟ ہن چپ نے، اچھا چوڑ نے گوشت کھادا ماشاءاللہ۔ چلو بھائی توجہ کرنا ذرا، میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک دے نادلن والا اللہ دا قرآن بیان کردہ ہے۔ سب تو پہلی گل میں تانوں جڑی سمجھانا چاہنا، لوگ کہندے نے جی اکلا قرآن کافی ہے، جڑے قرآن نو تسی کافی کہندے ہو اوہی قرآن حدیث تے عمل کرن دا بار بار حکم دیندا ہے۔ میں قرآن کریم دی 5 آیات تواڈے سامنے پڑھاں گا، با ترجمہ ذرا توجہ نال سن دے جانا۔ پہلا مقام اللہ دے قرآن دا سورہ النساء آیت نمبر 80 لگا پڑھن۔ خالق کائنات فرما دینے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اللہ اللہ فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ۔ فرمایا کائنات دے لوگو جس بندے نے اطاعت کی تھی رسول دی، فقد اطاع اللہ، انہیں اللہ دی اطاعت کی تھی۔ اطاعت دا معنی کی ہوندا ہے؟ اطاعت دا معنی ہوندا ہے گل مننا، بات مننا۔ اور دوبارہ ترجمہ کریے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، کی معنی بنیا جن رسول دی گل منی انہیں اللہ دی گل منی۔ حضرات محترم قرآن تے خود حدیث منن دا حکم پیا دیندا ہے، قرآن تے خود میرے پیغمبر دی زبان منن دا حکم پیا دیندا ہے۔ اے ہو گئی قولی حدیث تے عمل کرم دی دلیل۔ ہن سنیے فعلی حدیث تے عمل کرم دی دلیل۔ اللہ دا قرآن سورہ آل عمران آیت نمبر اللہ 31 اندر فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درام۔ فرمایا کل ہے میرے محبوب پیغمبر کہہ دیجئے۔ مفسرین فرماتے ہیں قرآن کریم میں جہاں بھی لفظ قل آئے گا اس کے بعد بڑا اہم مسئلہ بیان ہوگا۔ اللہ فرماتے ہیں قل ہے میرے محبوب کہہ دیجئے، قل مانا کہہ دیجئے۔ قل مانا کیے
بولو سارے کل مانا کیے کہہ دیجئے مطا تسی دوسرا کل سمجھ دے رہو جیدنا ٹنکی فل ہوندی ہے او نہیں فرمایا کل کہہ دیجئے ان کنتم تحبون اللہ اگر تسی اللہ پاک نل محبت کرنا چاہتے ہو اللہ پاک نل پیار پانا چاہتے ہو اللہ پاک دے جنیدہ تے پسندیدہ بننا چاہتے ہو اللہ پاک دا جناب قرب حاصل کرنا چاہتے ہو پھر قرب حاصل کرم دا طریقہ کیے فتبعونی میری اتباع کرو میری اتباع کرو اتباع نہ مانا کی ہوتا ہے لغتیاں کتاباں دے اندر اتباع دا معنی کی بیان ہویا ہے حضرات ذی وقار اتباع دا معنی قدم با قدم چلنا قدمہ تے قدم رکھ کے چلنا اللہ اللہ کی معنی بنیا فتبعونی میری پیروی کرو میرے مگر مگر چلو جویں جویں میں کرنا ہوں میں کرتے چلے جاؤ جو میرے نبی نے خوشی اندر کیتا ہوج کرو جویں میرے پیغمبر نے غمیت توجہ رکھنا جویں میرے میں کچھ گلاں کرنیاں نے وچ توجہ رکھنی ہے جویں میرے پیغمبر نے خوشی اندر کیتا ہوج کرو جویں میرے پیغمبر نے غمی اندر کیتا ہوج کرو جویں میرے پیغمبر نے عیدین وچ کیتا ہوج کرو جویں میرے پیغمبر نے نماز شروع کر لگیاں کیتا ہوج کرو جویں میرے پیغمبر نے رکوع جان لگیاں کیتا ہوج کرو جویں میرے پیغمبر نے رکوع سار اٹھا کے کیتا ہوج کرو جویں میرے پیغمبر نے دو رکعتاں تو بعد اٹھ کے تیسری رکعت شروع کر لگیاں کیتا ہوج کرو فتبعونی میرے نبی دی اتباع کرو فتبعونی میرے پیغمبر دی پیروی کرو میرے نبی اگے اگے تو پیچھے پیچھے میرا پیغمبر اگے اگے تو مگر مگر جتے سونا بٹھا دے بے بہ جاؤ جتو سونا اٹھا دے بے اٹھ جاؤ جتے سونا نگاب دے بے لگ جاؤ جتو سونا ڈاک دے بے رک جاؤ جس کام دا حکم دے بے کر گزر جس کام تو منع کر دے بے اس کام تو رک جاؤ میرے پیغمبر اگے اگے تو پیچھے پیچھے میرے نبی دے پیچھے پیچھے ٹریا جا ہاں دے کوثر تو خدا کویا تو سیدھا جنت الفردوس وچ جائے گا اللہ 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 انج کہہ لئیے او جیدا پاک نبی دے سانگے پیار ہو گیا پامیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا ہاتھ نبی دے بڑائی جیسے واگے اپنی چھٹی گل اپنی گل کتے اپنی بس پیچھے گے نہیں بس پیچھے پیچھے چلنا بہار ہو گیا بس پیچھے پیچھے چلنا بہار ہو گیا پامیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ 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 فتبعونی سے میرے نبی کی فعلی حدیث پر عمل کا حکم نکلا اور سنیے رب دے قرآن دا تیسرا مقام سورہ النساء لگاوا پڑھن آیت نمبر 115 لگاوا پڑھن اللہ فرماتے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا فرمایا وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ جس نے مخالفت کی کس کی رسول کی مخالفت کی اللہ من بعد ما تبین لہ الہدی ہدایت دے بعد ہو جان تو بعد ویتبع غیر سبیل المؤمنین مومنہ دے رستے تو علاوہ رستہ اختیار کر لیا اللہ کی بنے گا فرمایا نوَلِّهِ مَا تَوَلَّى اسیوں دیاں ڈوراں ٹلیاں چھڑ دے مانگے نوَلِّهِ مَا تَوَلَّى اسیوں نو دے حال تے چھڑ دے مانگے نوَلِّهِ مَا تَوَلَّى پھر جدر جاندہ ہے جان دے مانگے نوَلِّهِ مَا تَوَلَّى جو کردہ ہے اپنے تے راضی اندہ پھرے گا نوَلِّهِ مَا تَوَلَّى ٹول بجا کے راضی اندہ پھرے گا نوَلِّهِ مَا تَوَلَّى
تولا بدعتاں کر کے راضی ہوندا پھرے گا نولہ ما تولا قبراں تے سجدے کر کے راضی ہوندا پھرے گا نولہ ما تولا حدیث دا رد رکھ کے راضی ہوندا پھرے گا نولہ ما تولا رفع الیدین دا رد لکھ کے خوش ہوندا پھرے گا نولہ ما تولا قرآن و سنت دی مخالفت کر کے خوش ہوندا پھرے گا نولہ ما تولا مدرسیاں دا رد لے کے خوش ہوندا پھرے گا نولہ ما تولا نویاں نویاں بدعتاں کڈ کے راضی ہوندا پھرے گا نولہ ما تولا دوجی تیجید بنا کے راضی ہوندا پھرے گا نولہ ما تولا جناب رجب دے کنڈے کھا کے راضی ہوندا پھرے گا نولہ ما تولا ہر مہینے یارویاں پکا کے راضی ہوندا پھرے گا نولہ ما تولا کل ساتا چاڑیا کر کے راضی ہوندا پھرے گا نولہ ما تولا ساڈی مخالفت کر کے راضی ہوندا پھرے گا تے سمجھے گا میں نے کی پیا کرنا وا سمجھے گا میں چنگا کام پیا کرنا پر میں ونسلہ جہنم ونسلہ جہنم تے جدو اسی ڈور کھچنی ہے نا تے پھر سیدھا سی جہنم دے گڑے وچ سٹ دینا ہے پھر سیدھا اگ وچ چلا جائے گا میرے نبی دی حدیث دی مخالفت کرم دے نال قرآن دی وعید پئی آندی ہے نا اور سنیے چوتھا مقام اللہ دے قرآن دا یہ سورہ النور ہے آیت نمبر 63 اندر فرمایا اللہ فرماتے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ فرمایا نہ لوگاں نو ڈر جانا چاہیے اور نہ لوگاں نو متنبہ ہو جانا چاہیے اور نہ لوگاں نو جناب الرٹ ہونا چاہیے کہ نہ لوگاں نو يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ جو مخالفت کرتے ہیں اس کے حکم کی اے پڑھے لکھے لوگاں دا مجمعنا ہی دی ضمیر کدھر جاندی پئی ہے ہی دی ضمیر میرے نبی وال جاندی پئی ہے ہی دی ضمیر آمنہ دے در یتیم وال جاندی پئی ہے ہی دی ضمیر امام آدم محمد رسول اللہ وال جاندی پئی ہے فرمایا یخالفون عن امرہ ان تصیبہم فتنہ میرے نبی دے حکم دی مخالفت کرن نال ہوئے گا کہ فتنے مبتلا کر دیتے جاؤ گے او یصیبہم عذاب علیم یا تواڈے تے عذاب آ جائے گا اج فتنیاں جپیاں کہ نہیں پے کنے کنے مذہب بڑے پھردے نے کنے کنے فرقے بڑے پھردے نے ایک ماں دے بطن وچوں دو بچے پیدا ہوندے نے ایک وہابی بندا ہے دوسرا بریلوی بندا ہے ایک ماں دے بچے جناب بطن وچوں دو بچے پیدا ہوندے نے ایک دیوبندی بندا ہے ایک شیعہ بندا ہے ایک ماں دے بطن وچوں دو بچے پیدا ہوندے نے ایک دی مسجد ادھر ہے دوسرے دی مسجد ادھر ہے ایک دی نماز دا ٹائم ہو رہے دوسرے دی نماز دا ٹائم ہو رہے ایک دی نماز دا طریقہ ہو رہے دوسرے دی نماز دا طریقہ ہو رہے ایک دیاں کتاباں اور نے دوسرے دیاں کتاباں اور نے یہ فتنہ نہیں طور کیا ہے یہ پریشانی نہیں طور کیا ہے انہاں ساریاں پریشانیاں جو نکلن دا حال میرے پیغمبر دی حدیث ہے انہاں ساریاں فرقیاں تو بچن دا حال میرے پیغمبر دی حدیث ہے حدیث تے عمل کر اہل حدیث بن جاؤ حدیث تے عمل کر پکا ٹھکا اہل حدیث بن جاؤ سنت تے عمل کر پکا ٹھکا اہل سنت بن جاؤ اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ دے قرآن دا چوتھا پنجواں مقام میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى علمہ شدید القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى اکبر اللہ توجہ کرنا درا فرمایا
ماشاءاللہ استاد محترم جناب مولانا قاری عبدالرزاق طاہر صاحب حافظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتی دامت برکات العالیہ تشریف لے کے آئے اور اسی طریقے نال میری دل جان خطیب پاکستان فاضل نوجوان واحد خوشلہان حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب تشریف لے کے آئے انشاءاللہ تھوڑی دیر تو بعد انہاں دا عالمانہ فاضلانہ خطاب ہوئے گا توجہ میری طرف رہے اللہ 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 توجہ کرنا درا فرمایا بن نجمی اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا میرا نبی آپ نہیں بولدا میرا نبی رب دے بلایا بولدا ہے میرا نبی آپ نہیں بولدا اپنی مرضی نال نہیں بولدا رب دے بلایا بولدا ہے اللہ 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 ایک محبت دا ترانہ بول جائیے جدو بولیا خدا تو نبی بولیا سبحان اللہ اچھی آپ کو سبحان اللہ سبحان اللہ آج میں تانوں ایک گل دساں میرا ادھر والا کان بند ہے تے مینوں ادھر والے بندے تانوں زور تھوڑا جا زیادہ لانا پے ادھر والے ہولی بھی بولن گے تو سن جائے گا ادھر والے تھوڑا جا زور لانا پائے گا نالے دعا کرو اللہ پاک مینوں شفا دے دے اور میرے والد محترم بڑے بیمار نے اور جناب انہاں واسطے بھی دعا کرو اللہ پاک انہاں نوں بھی شفا عطا فرمائے ایک قاری صاحب دی محبت لے کے آ گئی ہے ورنہ والد محترم بیمار سن ارادہ ایسی کہ سفر نو جڑا ہے وہ ختم کر دیتا جائے لیکن قاری صاحب دیاں دعاواں محبتاں اور تہاڈیاں محبتاں مرکز توحید دیاں محبتاں کھچ کے لے کے آئیاں اوے ہن تسی بھی آ گئے ہو اسی بھی آ گئے ہاں ہن روڑا کادا رہ گیا ہے ہن ذرا محبت نہ بیٹھو ہن تے ماشاءاللہ روٹیاں بوٹیاں بھی کھادی بیٹھے ہو ذرا گج کے آکھو سبحان اللہ سبحان اللہ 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 توجہ کرنا دراؤ جدو بولیا ادھر آئے ہمت کریا جی جدو بولیا خدا تو نبی بولیا جدو بولیا خدا تو نبی بولیا ایک خرف بھی کونو ایک خرف سن لو گل نوٹ کر لو حدیث کے بارے میں لوگوں کے دلوں میں شک پیدا کرتے ہو اور جاتے ہو یونیورسٹیوں میں جاتے ہو کالجوں میں اور جاتے ہو سکولوں میں اور جا کر بچوں کے دلوں میں یہ بات ڈالتے ہو حدیث پر شک ہے جب تک اہل حدیث زندہ ہے انشاءاللہ حدیث کا نغمہ بھی گونجے گا حدیث کا درس بھی گونجے گا حدیث کا پیغام بھی گونجے گا اور جب تک اللہ کے فضل سے ربع زمین پر اہل حدیث زندہ رہیں گے منکرین حدیث کا رد کرتے رہیں گے نعرہ تکبیر ترجمان مسلک اہل حدیث حافظ بنیامین عابد صاحب اللہ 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 توجہ کرنا ذرا میں کی کہہ رہا ہوں جدو بولیا خدا تو نبی بولیا ایک خرف بھی کونو نہیں کدی بولیا جدو بولیا خدا تو نبی بولیا اپنی مرضی نال نہ بولے اور جد بھی بولے موتی رولے اور جد بھی بولے موتی رولے بنا وحی دے نہیں سونا کدی بولیا جدو بولیا خدا تو نبی بولیا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ میری گور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم انشاءاللہ علماء کرام بیٹھے نے انہاں دا بڑا پیارا عالمانہ فاضلانہ خطاب ہونے والا میں قاری صاحب اگے گزارش کی تھی میں کہا جی میرے والد محترم چونکہ بیمار نے تو میں نے ذرا وقت پہلے دے دیو اللہ پاک قاری صاحب نو برکت دے اللہ قاری صاحب نے جزائے خیر عطا فرمائے قاری صاحب نے گل مان لئی تے تسی محبت نہ بیٹھو انشاءاللہ میرے استاد محترم حضرت مولانا قاری عبدالرزاق طاہر صاحب تشریف فرمانے بڑا ہی پیارا خطاب ہونے والا ہے اللہ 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 توجہ کرنا دراؤ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما
ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ اکبر اللہ. لہذا پہلی بات میں آپ کو سمجھا چکا ہوں، جو آپ کو یہ کہے کہ قرآن اکیلا کافی ہے اسے آپ نے کہنا ہے بھائی جس قرآن کو تو کافی کہتا ہے وہی قرآن بار بار حدیث پر عمل کرنے کا حکم دیتا ہے. وہی یارو وہ جڑے عربی سن جنہ دی اباؤ اجداد عربی سن جڑے عربی جان دے سن عربی تو واقف سن او بھی قرآن کریم نو میرے پیغمبر دی تشریح تو بغیر نہیں سن سمجھ سکے. اسی تے ہے ہی اجمیاں، اباؤ اجداد ساڈے اجمی نے، نسلن بعد نسلن اسی اجمی ہاں. صحیح البخاری وچ روایت آندی ہے حضرت علی رضی اللہ تعالی عنہ جناب رمضان المبارک دے متعلق کہتا آئیاں حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر. انہیں ایک چٹا تاگا لے لیا، ایک کالا کالا تاگا لے لیا تے اپنی جناب تکیے دی نیچے رکھ لے. تھوڑی دیر بعد دیکھ لین اے کالا چٹا ہجے نظر نہیں ہوندے، او تو کرا لیٹاں ہوندیاں سن ہجے خیر پھر کھا لیا، پھر کچھ نہ پھر ویکھیا ہجے خیر پھر کچھ ہے کھا لی تے آ کے کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تے بڑا سوکھا کام کیتا ہے، دو دھاگے لے لے کے کالا تے ایک چٹا تنج کر کے میں ویکھدا رہیا ہاں تے میں جناب کھاندا پیندا رہیا ہاں. نبی پاک فرماندے نے او ایڈا بڑا تکیہ کتھوں آیا ہے جے دے تھلے رات دن پورا ہی لک گیا ہے. یا رسول اللہ حکم کیے؟ نبی پاک فرماندے نے نا نا یہ مطلب نہیں حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود من الفجر کا معنی یہ نہیں ہے تاکہ مراد نہیں ادھے تو مراد رات دا جانا ہے فجر دی سفیدی دا آنا ہے. میرے نبی دی حدیث دا سہارا آیا تا رب دا قرآن جناب ادھے سمجھ اندر آیا پتہ لگا ہے قرآن نال حدیث ملانی پے گی، قرآن نال حدیث جوڑنا پے گا. لہذا اللہ دے فضل و کرم دے نال ساڈے سجے ہاتھ اندر قرآن ہے، کھبے ہاتھ اندر کملی والے دا فرمان ہے. ایک اکھ دا تارا قرآن ہے، دوسری اکھ دا تارا پیغمبر دا فرمان ہے. ایک کامیابی دا راز قرآن ہے، دوسرا کامیابی دا راز میرے پیغمبر دا فرمان ہے. میرے پیغمبر دی زبان تو نکلن والیاں چیزاں بھی دو نے، آسمان تو آن والیاں چیزاں بھی دو نے، جبریل جو لے کر کے آیا وہ چیزاں بھی دو نے. کیڑیاں کیڑیاں نے تسی بھی گج کے بولو، ایک رب دا قرآن ہے گج کے بولو، دوسرا کملی والے دا فرمان ہے. اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا. اچھا لو جی قرآن کریم کی حفاظت کا ذمہ اللہ نے لیا ہے، حدیث کی حفاظت کا ذمہ تو اللہ نے لیا ہی نہیں. جب قرآن کی حفاظت کا ذمہ اللہ لے رہا ہے تو پھر ہم قرآن پہ عمل کرتے ہیں، حدیث پہ عمل کیوں کریں؟ کیونکہ اس کی حفاظت کا ذمہ نہیں لیا. اچھا میں تانوں پوچھنا، تانوں سٹیج والے تے علماء نے نا، میں تانوں پوچھنا اے قرآن کریم دی او کیڑی آیت ہے جس آیت اندر اللہ نے قرآن دی حفاظت دا ذمہ چکیا ہے؟ وہ تواڈے جو کسے نوں آیت ہوندی ہے ادھروں نہیں ادھروں کو بولو میں چھیتی سن جائے کیوں بھائی ہے کسے نوں آیت ہوندی انا نحنو چلو سے جانے انا نحنو سارے پڑھو ہم پلایت انا نحنو نزلنا الذکر و انا لہو لحافظون. ہن ذرا توجہ کرنا، اللہ اللہ توجہ کرنا ذرا. اللہ پاک نے ذرا پوری توجہ چاہیے. اللہ پاک نے قرآن کریم دی حفاظت دا ذمہ لے آئے. کیڑی آیت اندر؟ ایسی آیت اندر جڑی تسی پڑھیے تے ممی پڑھ لگا انا نحنو نزلنا الذکر و انا لہو لحافظون. اللہ پاک نے قرآن پاک دی حفاظت دا ذمہ لین لگیا، قرآن دا نام ہی نہیں لیا. اللہ نے قرآن تے نہیں آکھیا، اللہ کہندے نے نحنو نزلنا الذکر، ہم ہیں ذکر کو نازل کرنے والے، و انا لہو لحافظون، ہم ہیں ذکر کی حفاظت کرنے والے. اللہ پاک نے لفظ ذکر بولیا، قرآن نہیں بولیا. تے ذکر کنوں کیا جاندا ہے؟ سب تو بڑا ذکر کیڑا ہے؟ کھلی اللہ دا قرآن 21واں پارہ پہلی آیت پڑھیے. اللہ فرماندے نے اتلو ما الیک من الکتاب باقیم الصلاۃ ان
الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر والا ذکر اللہ اکبر والا ذکر اللہ اکبر. سارے پڑھو والا ذکر اللہ اکبر. یہ میں آیت آپ کو یاد کروانا چاہتا ہوں. میں چاہتا ہوں کہ ہر چھوٹے بڑے بوڑھے بچے کی زبان سے یہ آیت گونجے. پڑھو ذرا والا ذکر اللہ اکبر والا ذکر اللہ اکبر. اللہ فرماتے نے نماز پڑھیا کرو. کیوں؟ نماز دے بے شمار فائدے نے. ایک فائدہ ہے کہ نماز اللہ دا سب تو بڑا ذکر اکبر آکھیا سب تو بڑا ذکر ہے. جویں آپا کہنے اللہ اکبر اللہ سب سے بڑا ہے یعنی کوئی شے بڑی کوئی نہیں. ایویں آکھیا والا ذکر اللہ اکبر نماز اللہ دا سب تو بڑا ذکر ہے. اے دے تو بڑا ذکر کوئی نہیں. اوتھے اللہ نے ذکر دی ایک ایک جملہ یاد ضائع نہیں کرنا. میں تہاڈے لئی محبت دیاں گلاں لے کے آیا. ادھر میرے ال ویکھو ایک لمحہ بھی ضائع نہ ہوئے. اللہ اوتھے اللہ پاک نے ذکر دی حفاظت دا ذمہ لیا. ایتھے اللہ نے ذکر سب تو بڑا نماز نو آکھیا. آہو نماز شروع کرنے آ. اللہ اکبر سبحانک اللہم و بحمدک. قرآن پاک وچ کوئی نہیں. اللہم باعد بینی و بین خطایا. قرآن پاک وچ کوئی نہیں. اگے سورہ فاتحہ آ گئی نال جناب ایک سورت رل گئی. اللہ پھر اللہ اکبر کہہ کے بندہ چلا گیا رکوع اندر. سبحان ربی العظیم قرآن پاک وچ کوئی نہیں. سمع اللہ لمن حمدہ قرآن پاک وچ کوئی نہیں. ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا قرآن پاک وچ کوئی نہیں. اللہ اکبر بندہ سجدے وچ چلا گیا. سبحان ربی اللہ قرآن پاک وچ کوئی نہیں. سجدے تو اٹھیا تے دو سجدیاں دی درمیان دی دعا پڑھدا ہے. اللہم اغفر لی ورحمنی واجبرنی واہدنی وعافنی وارزقنی قرآن پاک وچ کوئی نہیں. تشہد اندر بیٹھے آئے التحیات للہ والصلوات والطیبات قرآن پاک وچ کوئی نہیں. درود پاک پیا پڑھدا ہے. درود قرآن پاک وچ کوئی نہیں. اللہم انی سلمت نفسی ظلما کثیرا قرآن پاک وچ کوئی نہیں. حضرات جدی وقار ذکر دی حفاظت دا ذمہ رب نے لیا ہے. تے سب تو بڑا ذکر رب نے نماز نو آکھیا ہے. نماز اندر قرآن ہونا نہیں جنہ حدیث ہے جنہ ذکر حدیث دا اندر. رکوع اندر ذکر حدیث دا. سجدے اندر ذکر حدیث دا. قیام اندر ذکر حدیث دا. تشہد اندر ذکر حدیث دا. تم سجدے دے درمیان اندر ذکر حدیث دا. لہذا اللہ دسنا چاہتے نے او لوگو میں ذکر آکھیا ہے. ذکر تو مراد کلا قرآن نہیں. ذکر تو مراد میرے پیغمبر دا فرمان ہے. لہذا مننا پے گا. دو چیزاں آسمان تو آئیاں. ایک قرآن آیا ایک پیغمبر دا فرمان آیا. اللہ نے دو چیزاں دی حفاظت دا ذمہ چکیا. ایک قرآن دی حفاظت دا ذمہ چکیا ہے تے دوسرا میرے پیغمبر دی حدیث دی حفاظت دا ذمہ چکیا ہے. اہل حدیث کے دو اصول. اللہ اکبر اللہ نے ذکر بولا اور سب تو بڑا ذکر نماز ہے. تے نماز وچ ساری حدیث ہے. اللہ دسنا چاہتے نے کہ ذکر جڑا ہوتی حفاظت دا ذمہ. اور میں علماء کرام کی موجودگی میں کہوں گا اپنے استاد محترم کی موجودگی میں کہوں گا وہ میں نے سمجھ نہیں آندی. ایک زبان چو دو گلاں نکلیاں. قرآن نکلیا تے حدیث نکلی. ایک شے ماندے ہو ایک نہیں ماندے ہو. ایک زبان چو دو چیزاں نکلیاں نے. قرآن ماندے ہو حدیث نہیں ماندے ہو. وہ زبان ایک کوئی ہے. ایک شے تے یقین ہے ایک تے شک کس واسطے ہے. اور جڑے رستے تو قرآن آیا ہے اس رستے تو حدیث آئی ہے. قرآن ماندے ہو حدیث نہیں ماندے ہو. رستہ ایک کوئی ہے. چیزاں دو نے. ایک دا انکار ہے ایک دا اقرار ہے. وجہ کیے اللہ دے فضل و کرم دے نال یہ ساریاں باتاں غلط نے. اور صحیح بات ہے وے جویں رب نے قرآن دی حفاظت کیتی ہے ایویں اللہ نے حدیث دی حفاظت کیتی ہے. تے جنہ کولوں رب نے قرآن دی حفاظت دی خدمت لئی ہے انہاں کولوں اللہ پاک نے حدیث دی حفاظت دا اللہ پاک نے کام بھی انہاں کولوں لے آئے. اللہ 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 میں قربان جاواں. مثال دے طور تے میں تواڈے سامنے ایک حدیث رکھنا. صحیح البخاری پہلی جلد پہلی حدیث پہلی کتاب پہلی حدیث کے بالنیات. یہ پہلی حدیث صحیح البخاری دی حدیث اگے بھی ہے. اس حدیث نو بیان کرنے والے راوی کون نے؟ سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ دے شاگرد بنے حضرت علقمہ بن وقاص
حضرت علقمہ بن وقاص دے شاگرد بنے حضرت محمد بن ابراہیم، حضرت محمد بن ابراہیم دے شاگرد بنے حضرت یحییٰ انصاری، اللہ اکبر، یحییٰ بن سعید انصاری، اگونا دے شاگرد بنے حضرت امام سفیان، حضرت امام سفیان دے گو شاگرد بنے حضرت امام حمیدی رحمت اللہ علیہ، حضرت امام حمیدی رحمت اللہ علیہ دے گو شاگرد بنے حضرت امام بخاری رحمت اللہ علیہ، حضرت امام عبداللہ بن احمد رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام عبد الرحمن بن مظفر التنوخی رحمت اللہ علیہ، عبد الرحمن بن مظفر التنوخی رحمت اللہ علیہ دے شاگرد بنے اللہ اکبر اللہ حضرت جناب ابو الاول اللہ اکبر عبد الاول بن عیسیٰ رحمت اللہ علیہ، عبد الاول بن عیسیٰ رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام سراج الدین ابن المبارک رحمت اللہ علیہ، اللہ اکبر اللہ اگو جناب انہاں دے شاگرد بنے اللہ اکبر ابی عباس احمد بن ابی طالب رحمت اللہ علیہ، اگو انہاں دے شاگرد بنے حضرت ابراہیم بن احمد رحمت اللہ علیہ، ابراہیم بن احمد دے شاگرد بنے حضرت امام شہاب الدین احمد بن علی حافظ ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ، ابن حجر الاسقلانی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت جناب امام احمد بن زکریا رحمت اللہ علیہ، احمد بن زکریا رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام شمس الدین رحمت اللہ علیہ، حضرت امام شمس الدین رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام احمد بن عبد القدوس رحمت اللہ علیہ، امام عبد القدوس احمد بن عبد القدوس رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام احمد الکشاشی رحمت اللہ علیہ، حضرت امام احمد الکشاشی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام ابراہیم القرادی رحمت اللہ علیہ، ابراہیم القرادی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت امام محمد بن ابراہیم القرادی رحمت اللہ علیہ، محمد بن ابراہیم القرادی رحمت اللہ علیہ دے کو شاگرد بنے اللہ اکبر اللہ شاہ ولی اللہ ابن عبد الرحیم شیخ ابن عبد الرحیم رحمت اللہ علیہ، شاہ ولی اللہ ابن عبد الرحیم رحمت اللہ علیہ دے شاگرد بنے شاہ عبد العزیز دہلوی رحمت اللہ علیہ، شاہ عبد العزیز دہلوی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت شاہ اسحاق رحمت اللہ علیہ، حضرت شاہ اسحاق رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ، سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حضرت جناب حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ، حضرت امام عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حافظ محمد گوندروی رحمت اللہ علیہ، حافظ محمد گوندروی رحمت اللہ علیہ دے شاگرد بنے حافظ عبداللہ بڈی مالوی رحمت اللہ علیہ، حافظ عبداللہ بڈی مالوی رحمت اللہ علیہ دے کچھ شاگرد بنے اللہ اکبر اللہ کائنات دے لوگو حضرت جناب حضرت شیخ اسحاق الحسینوی رحمت اللہ علیہ، شیخ الحسینوی رحمت اللہ علیہ دے شاگرد بنے میرے استاد محترم شیخ الحدیث مولانا عبدالعلیم یزدانی رحمت اللہ علیہ دے بڑے بھائی حضرت مولانا شیخ الحدیث مولانا عبدالحلیم شرف رحمت اللہ علیہ، یہ حدیث میں تواڈے سامنے بیان کر دیتی ہے، اے مرکز توحید اندر آن والی گل سن لے، اسیو دین لے کے بیٹھے ہاں، اسیو حدیث لے کے بیٹھے ہاں، جس حدیث دا ایک سرا تواڈے ہاتھ اندر ہے تے دوسرا سرا محمد رسول اللہ دے ہاتھ اندر ہے۔ نعرہ تکبیر، مسلک اہل حدیث، خطیب پاکستان حافظ بنیامین حافظ صاحب۔ کوئی یہ نہ سمجھے کہ ہم ایسے دین پر ہیں جس دین کی کوئی بنیاد نہیں ہے، آئے تو صحیح کوئی بات کرنے والا شک میں ڈالو گے تو کسی اور کو ڈالو گے، ہم اہل حدیث ہیں، اللہ کے فضل سے ہم حدیث کے نوکر ہیں، ہم حدیث کے خادم ہیں، جب تک زندہ رہیں گے اللہ کے فضل سے حدیث کی خدمت و خادمی کرتے رہیں گے انشاءاللہ۔ تماشا بڑھے ہمیں شک کرنا، اللہ اللہ ہر چیز میرے نبی دی زبان چو نکن والی اللہ نے محفوظ کیتی ہے کہ نہیں کیتی؟ سبحان اللہ، وہ کیتی ہے کہ نہیں کیتی؟ سبحان ایک ایک بول محفوظ ہے میرے نبی دا، ایک ایک بول بول محفوظ ہے میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ سبحان اللہ، میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ اللہ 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 جاندہ میرے نالوں تے قاری صاحب دی آواز سریلی ہے، او میرے مدنی دے میٹھے میٹھے بول، میرے مدنی دے میٹھے میٹھے بول، او دین دے کنا وچ رس نو ہے گول، دین دے کنا وچ رس نو ہے گول، او میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ آقا دیاں قدماں تے چلنا ضروری ہے، آقا دیاں
कसम लगल आका दिया कदमां ते चलना जरूरी है आका दिया कदमां ते चलना जरूरी है मानी जाना मन मेरी ये खो मजबूरी है मानी जाना मन मेरी ये खो मजबूरी है मैनू उम्मती दे दर ते ना रोल मैनू बड़ी लम्बी गल कीती है जे समझ आ जाए और मैनू उम्मती दे दर ते ना रोल मैनू उम्मती दे दर ते ना रोल अल्लाह मेरे मदनी दे मिठे मिठे बोल सोना जदों बोले कुरान बन जांदा है तकबीर सारे साथी खड़े हो के जरा नाराए तकबीर शान रब्बुल आलमीन कुरान और सुन्नत हाजत रवा मुश्किल कुशा हाजत रवा मुश्किल कुशा नाराए तकबीर कारी बिन्यामीन आबिद साहब कारी अब्दुल रहीम कलीम साहब मरकजी जमीयत अहले हदीस पाकिस्तान अहले हदीस के दो असूल अहले हदीस के दो असूल नारे तकबीर अल्लाह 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 बैठो जरा जरा तवज्जो करना जरा गौर कर दे जाना जरा सोना जदों बोले कुरान बन जांदा है सोना जदों बोले कुरान बन जांदा है जग लई दलील कुरान बन जांदा है सोना जदों बोले कुरान बन जांदा है जग लई दलील कुरान बन जांदा है जाके रब दे कुरान नू तो खोल जाके रब दे कुरान नू तो खोल और मेरे मदनी दे मिठे मिठे बोल अल्लाह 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 तवज्जो करना जरा खाल के कायनात दा कुरान सुनिए फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वल नजमि इज़ा हवा मा ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما أوحى अकबर अल्लाह तवज्जो करना दरा हजरात जी वकार और यारो मैं तुहाडी अदालत अंदर एक गल रखना चाहना मैं तुहानू पूछना चाहना असी सनद बयान करिए असी प्रूफ बयान करिए असी हदीस दियां किताबां बयान करिए असी उस्ताद ते बाद उस्ताद जिक्र करिए लोग फिर हदीस ते शक करन सस्सी ते पुन्नू दा वाकया हीर ते रांझे दा वाकया लैला ते मजनू दा वाकया हीर ते रांझे दा वाकया कोई दलील कोई नहीं कोई सनद कोई नहीं कोई प्रूफ कोई नहीं कोई किताब कोई नहीं जमाने दा बच्चा बच्चा मनदा है और बल्कि मनन दी कादी गल है हुण ते कई हीरा बणियां फिरदियां ने कई रांझे बने फिरदे ने कई ससियां बणियां फिरदियां ने कई पुन्नू बने फिरदे ने कई सोहणे महिवाल बणी फिरदे ने इस कौम नूं की समझाइए कदी शक नहीं कीता ससी ते पुन्नू ते कदी शक नहीं कीता लैला ते मजनू ते कदी शक नहीं कीता जनाब सोहणी महिवाल ते कदी शक नहीं कीता हीर ते रांझे ते जदों शक सुझदा है पैगंबर दी हदीस ते सुझदा है मैनू समझ नहीं आती कदी हीर ते रांझे ते रद दी किताब नहीं लिखी कदी लैला ते मजनू ते रद दी किताब नहीं लिखी कदी जनाब लैला ते मजनू ते रद दी किताब नहीं लिखी कदी सस्सी ते पुन्नू ते रद दी किताब नहीं लिखी और जदों किताब लिखना बुखारी ते रद ते लिखना जदों किताब लिखना रफुल यदैन ते रद ते लिखना और जदों किताब लिखना हदीस ते रद दी किताब लिखना और तेनू हदीस दा ही रद नजर आंदा है तेनू होर कोई रद नजर नहीं आंदा और तू कर रद कितना को करेगा जदों तक इंशाअल्लाह असी जिंदा रहांगे हदीस दी नौकरी करते रहांगे हदीस दी खिदमत करते रहांगे हदीस के मुनकरां नू टोकते भी रहांगे ठोकते भी रहांगे माशाअल्लाह हजरात अभी कारी बनियामीन आबिद साहब और भाई इनामुल्लाह उस्मानी साहब और हमारे बहुत बड़े प्यारे खतीब अब्दुल रज़ाक ताहिर साहब ये तीनों बुजुर्ग हमारे एक अजीज जिसने कुरान पाक मुकम्मल किया है उनके